رہے آنا. اللہ اکبر. اللہ دا قرآن کہندا ہے کل قیامت دا دن ہوئے گا, کئی بندے قبراں وچوں نکلن گے تے انیاں کر کے کھڑے کیتے جان گے. قبراں چوں نکلن گے تے انیاں کر کے کھڑے کیتے جان گے. اللہ دا قرآن کہندا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. انیاں کر کے انہاں نوں کھڑیاں کیتا جائے گا تے کہن گے کی قَالَ رَبِّ لِمَا حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا. اللہ سونے میرے تے موٹے موٹے ڈیلے سانا, میں دنیا چے میں ویندا سانا, مینوں لوگ ویندے میں لوگاں نوں ویندا, آج میری اکھاں نوں کی بن گیا ہے. اللہ پاک فرماندے نے او بندے دنیا تے تو میرے ذکر تو منہ موڑیا, میرے قرآن تو منہ موڑیا, میرے نبی دی حدیث تو منہ موڑیا, آج انا ہو گیا ہے تے اے میں جہنم دا بادل بنا دیاں گا. اللہ اکبر. اللہ دا ذکر چاہیدہ نام, اللہ دے ذکر تو آراز نہیں کرنا چاہیدہ. کئی لوگ ایسے ہونگے ویران, ایسے ہونگے لوگ انہاں دے منہاں وچ فرشتے اگ دے انگیارے پا رہے ہونگے. پتہ لگے گا اے او بندہ جڑا آپ دے مال دی زکات نہیں سی دیندا, آپ دے مال دی زکات بھی کھا جاندا. یارو ویندے نہیں ہو تسی 20 ہٹ کے آ جاندے جے, اللہ منا دے من کر دیندا ہے تے 20 منا تے ایک مان اللہ دے رستے تے دینا تینوں اوکھا ہو جاندا ہے. ساڑے دماغ وچ شیطان نے گل پائی ہے جے 100 من ہویا ہے 5 مانوشر بن گیا, او کملیا پیچھے 95 رہ جائے گا, اے 5 گھٹ جائے گا. جے اللہ کاری 90 دے وے, اللہ کاری 80 من دے وے, اللہ دا کی کر سکنا ہے نا. اللہ اکبر. او برداشت سہولتیاں نال کئی لوگ ایسے ہونگے اپنے ہتھاں نوں چک مار رہے ہونگے, وڈ وڈ کھان گے. پتہ لگے گا اے او بندہ ہے جیڑا اللہ دے نبی دی گل نہیں سی مندا, آپ دیاں مرضیاں کردا, دین اندر دنیا اندر اپنیاں منمانیاں کرن والا. کئی بندے ایسے ہونگے انہاں لمیاں پا دیتا جائے گا, لمیاں پا دیتا جائے گا, انہاں اُتے اونٹ تے گھوڑے چڑھا دیتے جان گے نا, اے مدے جان گے. پتہ لگے گا آج ڈنگراں دی زکات نہیں سی دیندا. کئی لوگ ایسے ہونگے انہاں دے قد کیڑیاں کیڑیاں جڈے اے کر دیتے جان گے, کیڑیاں جڈے قد لوگ ویکھ کے کہن گے اے جناب کیڑی دا قد ہو گیا ہے تے بندہ یہ ایڈا چھوٹا کیوں ہو گیا نا. آواز آئے گی پتہ لگے گا اے او بندہ ہے اے دنیا دے تکبر کرن والا, اے دنیا تے اے چاوڑاں کرن والا, اے دنیا تے وڈیائیاں کرن والا, اینو پیسے دا تکبر ہے, آدھی جائیداد دا تکبر ہے. اللہ پاک فرماندے نے اج میں اینو کیڑیاں جڑا قد گے کہ 50,000 سال دا دن نے تے بندیاں دے پیراں تھلے دے کے ایندا تکبر باہر کر دیاں گا. اللہ اکبر. اے جناب ایسے لوگ ہونگے سر ہٹھان ہوئے گا, لتاں اتان ہونگیاں نا. پتہ لگے گا کیڑا بندہ ہے اے سودی کاروبار کرن والا, اے رشوت لین والا, رشوت دین والا. نبی پاک نے فرمایا الراشی والمرتشی کلاہما فی النار, رشوت لین والا جہنمی ہے, رشوت دین والا جہنمی ہے, تے سودی کاروبار کرن والا جہنمی
جہنمی ہے۔ اللہ اکبر اللہ، اے قیامت دے دن دیاں اینیاں سختیاں نے نا سن لو مرد تو بعد ہونا کیے۔ اللہ اکبر اللہ، گل مکدی مکا دیا نا اے سارے لوگ پریشان ہون گے، پریشانی دا عالم ہوئے گا، کسی نو گٹیاں تک پسینہ ہے، کسی نو سر تک پسینہ ہے، گلے تک پسینہ ہے۔ ایک قیامت یا لاکیاں نے نام سارے لوگ جمع ہو کے آدم پیغمبر کو لان گے، اللہ نو کہہ دیو نام، اصحاب شروع کر دے نام، حضرت آدم علیہ السلام جواب دے دیں گے، سارے لوگ نو پیغمبر کو لان گے، جواب مل جائے گا، ابراہیم نبی کو لان گے، جواب مل جائے گا، عیسیٰ پیغمبر کو، موسیٰ نبی کو لان گے نام، جواب مل جائے گا۔ یہ سارے رال کے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے کو لان گے نام، سونے عام سفارش کر دیو نا، سونے عام سفارش کر دیو نا، اللہ پاک سانو معاف کر دینا تے سابق شروع کر دینا۔ اللہ اکبر اللہ، پھر نبی پاک سجدے پہ جان گے، میرا نبی اے سجدے پہ جائے گا، تے کنے دن تے کنیاں راتاں میرا نبی سجدے پہ آ رہے گا، سن لیتے آنال 7 راتاں تے 8 دن یا 8 راتاں تے 7 دن میرا نبی اے سجدے پہ آ رہے گا۔ اللہ پاک فرمان گے ارفع راسک سل توتا محبوبا، سجدے وچوں سر چکنا، جی میں کہیں گا میں اللہ میں ہی کر دیاں گا، جی میں کہیں گا میں اللہ میں ہی کر دیاں گا۔ سبحان اللہ، میرے پیغمبر پر ساڑیاں شفارشاں کرن گے قیامت والے دن، اللہ سونے میری امت نو معاف کر دے، اللہ میری امت نو معاف کر دے، دعا کرو اللہ پاک قیامت والے دن اپنے محبوب پیغمبر دی سفارش ہانو نصیب فرمائے، کہو آمین۔ تے جن دے بارے نبی نے سفارش کر دی تھی گل بن جانی ہے، کسی صاحب دل نے نا بڑے کمال دے جملے بولے، فرماندے کی نے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، سارے کو سبحان اللہ۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اوتے کل نبیاں جدو نہ کرنی، اوتے کل نبیاں جدو نہ کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، اوتے سب نبیاں میرے آقا نو، اوتے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا۔ دن حشر دے سجدے کر کر کے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ چک چک کے اڈیاں لوکی ویکھن گے، چک چک کے اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا ہے، اے شان والا کون آیا ہے، اے شان والا کون آیا ہے۔ جد پیر میرے جنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ اوتے کوثر دا ایک حوض سی، اوتے کوثر دا ایک حوض سی، جتے سونا جلوہ فروز سی، جتے سونا جلوہ فروز سی، جس جام کو سردہ پی لینا ہے، جس جام
جام کو سر دا پی لینا ہے انہوں رب نے تے اپنا بنا لینا ہے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے آخری جملہ تے بڑا کمال والا جملہ ہے تسی جڑا نہیں میں بول دا انشاءاللہ وہ بھی بولے گا جملہ ہی بڑا کمال دا ہے میں منیا کے جنت بہت سونی میں منیا کے جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی پر اس دن اس تے عروج سی جد اس وچ میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینا ہے وما توفیقی